زمونږ د حکومت ارباب حکومت ارباب اختیار دی کې عقل وی عقل لک شانته عقل ورته خدای نصیب کړی وي قسم دې دی بد د علماء او شکریا ادا کولا چې اے علماء تاسو ته الله پاک جزای خیر نصیب کی چې کوم زمونږ فریضه وا دینی مذهبي او منصبي فریضه وا هغه فریضه تاسو ادا کوئ اسلامی جمهوریہ پاکستان کی دا اسلام تعلیم دا دو حکومت فریضہ دا لیکن حکومت آگا تعلیم نہ ورکی کا قاعدہ دا کا ناظرہ دا کا حفظ دے کا درس نظامی تعلیم دے کا دیفتہ تعلیم دے حدیث قرآن دا الحمدللہ مدرسہ ورکی دا مدرسے نے علاوہ دے پاکستان کے دماغ سے سوک بلا ادارہ ہو گئی چاہے نہ سوک حافظ ہوتے ہوئی آگے نہ سوک فاضل ہوتے ہوئی آگے نہ سوک عالم مفتی آگے نہ سوک دا سے کس چاہا پینزا وقتا مخ کے مز کو لیشی آگا دا جمعہ خطبہ بے لیشی دا جمعہ تقریر کو لیشی بیان کو لیشی یا دا قرآن کریم درس کو لیشی یا دا حدیث و درس کو لیشی دا سے ادارے دے ماتے سکو الحمدللہ زمانگا دا علماء کرام دا دا قوم محسنین دی زمانگا دا مدرسی دا دا قوم محسن اداری دی بیجا بتنگور نہ کوئی چاپے بنا لگوائے ایسے تاسو دلتا مدرسہ کے سکوئی اور دا طالبان سے گئی اور تاسو سم مقصد دے زمانگا مدرسے بغارون کی ندی برسر زمین زمانگا کار بالکل واضح دے الحمدللہ زمانگا مدرسے صرف اور صرف تعلیم نور اس الزام پر منگا ملگوئی کنی الحمدللہ منگ سکا دلائل دی چا منگا با آغا ٹوٹ سیدونا پتا سو ثابت منگ دا سے نہیں الحمدللہ منگا صرف اور صرف تعلیم ورکو بس تعلیم اور تربیت زمانگا دا مدرسو کہ دقت وہ سیدونا دی دین علاوہ بل اس شئی نشتا کبل سشے منگ پر سے تڑلے کی جی دا دروغ دی دا خیانت دے دا کذب بیانی دا اور دا حقیقت نا مخ اڑول زد درخواست کم حالات میں خراب ہوئے زمانگا ملک اسم قابل رحم دو ہر اعتبار سرا نوے نوے مسئلے مجوڑ ہوئے منگا اپل کار دا پریدے شکر دے منگا کار کو دا قوم دا ملک اور دا ملت خدمت کو الحمدللہ اور دا قرآن اور دا حدیث خدمت کو دا دینی علوم خدمت کو اور کم کار چستا سے ذمہ داری ہوا دینی تعلیم آگا منگا کو جو منگا شکریہ دا کے منگا تنگوئی لازمہ پیغام دے الحمدللہ کہ سوک پدے باندے فخر کئی جو منگا دے ملک دا جغرافیائی سرحدونو محافظینو الحمدللہ ثم الحمدللہ منگتا پدے باندے فخر دے جو منگا دے ملک نظریاتی سرحدات و حفاظت دے دا ملک اسلامی جمہوریہ پاکستان دے اور پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دا پدے نعرہ باندے دا مگر آزاد شوے دے اور الحمدللہ دے نظریاتی سرحدونو حفاظت دا علماء کرام دے منگم یوکار کو تاسم یوکار کوئی تاسم ٹک کوئی منگم الحمدللہ ٹک کو پکار دادا چی منگا یو بل سر ٹک کوئی